السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل علی سید الرسل وخاتم الانبیاء ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی حلما اللہم رب زدنی فہما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں
کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں آچونے گچ حویلیاں ٹینیاں نی وقت اوکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجنا دیاں رہنیاں نی جدوں ملک الموت نے آن پائے پھیرے مہندیاں ہتھاں تے لگیاں رہنیاں نی ماں باپ انہوں یاد آون جدوں گل مصیبتاں پیندیاں نی سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ وتعالی دی ذات بابرکات واسطے خاص ہے لا تعدادن گن بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء منبع رشد و ہدا والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ جتنا بڑا مجمع ہے بہت عالی شان انتظام اہتمام ہے بڑے ہی خوبصورت چہرے ماشاءاللہ تشریف لے کر کے آئے ہو میں اپنے محبوب علیہ السلام دا اسم گرامی نامی لے آئے مینو خوش کرن واسطے نہیں اپنے درجات دی بلندی واسطے خواب اندر سونے دی زیارت واسطے کل نبی پاک دی شفاعت لین واسطے نبی پاک دا پڑوس لین واسطے اپنیاں دعاواں بغیر منگن تو قبول کروان واسطے گج وج کے میرے پیغمبر تے درود پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے اللہ میری اور تواڈی طرفوں کروڑ درود و سلام دی برخہ برسائے قابل احترام بزرگوں بھائیوں دوستوں نہایت واجب الاحترام ادبہ احترامہ دے لائق روحانی اسلامی ماں بہنوں اور بیٹیوں آج دا اے عظیم الشان فقید المثال اپنی مثال آپ پروگرام سیرت النبی کانفرنس جس دے اندر تساں احباب بڑی محبت نال تشریف فرماؤ مالک کائنات خالق ارض و سما تواڈی تشریف آوری نو اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے جن احباب نے آج بھی اس بزم نو سجایا ہے اشتہارات دے ذریعے اعلانات دے ذریعے کر جا کے پیغام سیرت النبی دا پہنچایا ہے محترم جناب محمد یوسف مغل صاحب یونس مغل صاحب محمد اسماعیل صاحب محترم جناب محمد عباس صاحب اونا دے رفقا میرے برادر محترم بھائی محمد سعید ہلو صاحب اور عزت مآب حاجی محمد اعظم بھٹی صاحب قاری محمد اسلم ربانی صاحب اور جتنے احباب نے دن رات کوشش کاوش کی تھی اللہ اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے میرے تو قبل جماعت دے نوجوان مبلغ قاری محمد ثاقب ربانی صاحب بڑا ہی جاندار شاندار خطاب فرما رہے سن
اور اسٹیج دی زینت میرے برادر محترم برادر اکبر بھائی عبدالقیوم سفیرہ صاحب تشریف فرما نے، اور ویاڑی تو ساڑھے آئے مہمان میرے خالہ زاد بھائی قاری مشتاق صاحب تشریف فرما نے، اور جناب محمد خالد مغل صاحب، اللہ سب دی تشریف آوری نو اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے۔ میرے بعد انشاءاللہ قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب، جو کہ تسی ماشاءاللہ آگے زیارت کر چکے ہو، انہاں دا خطاب ہوئے گا۔ میں اپنے وقت اندر جو میرے ذمہ عنوان لگایا ہے، میں او دے تحت ہی انشاءاللہ اپنی گزارشات نو مروزات نو احباب دے سامنے قرآن دی روشنی اندر پیش کرن دا ارادہ رکھنا۔ مالک کائنات شرع صدر فرمائے، اللہ رب العالمین میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم، اے دے اندر آنا، اے دے اندر بیٹھنا، سیرت دیاں باتاں سننا بہت بڑی سعادت ہے۔ سیرت النبی واسطے چوک اندر کھڑے ہو جانا اور لوگاں نو دسنا اے رستہ ادھر جا رہے ہے جدھر سیرت النبی کانفرنس ہو رہی ہے، اے دا بھی بڑا اعزاز ہے، اے دی بھی بڑی عزت ہے۔ اور اے ماشاءاللہ جنگل اندر منگل تا حد نگاہ اجتماع اور اتنا وسیع انتظام، اتنی خوبصورت بزم جنہ انتظام کیتا ہے تے جڑے آئے ہو، اللہ تو اڈے کراندر انجی بہاراں لا دے وے، اور اللہ تو انہوں کسے لوڑ دی تھوڑ نہ دے۔ میں اپنے سون والے بھائی نو اپیل کرانگا، آواز ذرا ٹھوس کرو، ساتھیاں نو بات دی سمجھ آئے، اے ڈبلنگ ذرا ختم کرو، شور ختم ہوئے، مقصد گال سمجھانا ہے، اے میں واہ واہ لالا لالا نہ ہوئے، کسے ایک میرے پرا دی سمجھ اندر کوئی بات آ جائے، آواز نہیں کٹنی، آواز نو اتھی رکھنا ہے، آواز کم نہیں کرنی، سمجھ آئے بات دی۔ کسے ایک میرے ویر نو سیرت النبی دا پیغام سمجھ اندر آ جائے، اور اے اللہ بزم قبول فرما کے ساڑھے واسطے سارے واسطے نجات دا سبب بنا دے۔ اللہ نے کچھ اپنے حقوق رکھے نے اور کچھ اپنے بندیاں دے حقوق رکھے نے۔ اللہ دے حقاں دے اندر میری بات توجہ نال سماعت فرمانا، میرے اہل سنت بھائی بھی تشریف فرما ہونگے، میرے دیوبندی ویر بھی آئے ہونگے، اہل حدیث بھی آئے نے۔ میں بڑی ادب نال بڑے احترام نال پیغام دینا چاہنا، اللہ دے جڑے حق نے انہاں اندر اگر بندے کو لوگ کمی ہو جائے، اللہ غفور الرحیم معاف کرن والا ہے، لیکن بندیاں دے حقاں اندر کمی کرنی چاہی دی۔ بولو یار، کسے دا نجائز حق کھانا چاہی دا تے کسے نال زیادتی بھی کرنی چاہی دی نہیں۔ اے پیغام سیرت النبی دا لے کے جانا ہے۔ میرے ذمے انتظامیہ جو عنوان لگایا ہے، وہ کہندے نے والدین دے حقوق، بالخصوص باپ دے کی حقوق نے۔ ماں سانو مولویاں بڑی سنائیے، باپ دا نا ہی نہیں لیا، باپ دی پہچان ہی نہیں کروائی، باپ دا مقام ہی نہیں دسیا، باپ دی عظمت ہی نہیں دسی۔ آؤ آج دی اس نشست اندر باپ دے حوالے نال ذرا اللہ پاک دا قرآن سماعت فرماؤ۔ خالق کائنات نے باپ دے کی حقوق بیان فرمائے نے، اللہ دا قرآن سننا۔ رب العالمین فرماندے نے مالک کائنات دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نانا سونیا انج گل نہیں چلنی، انج پیار نہیں، محبت نہیں، میرے نال ذرا ساتھ دے، میری نال پیار کر، میں تیرا مسافر پائیاں، میں تیرے واسطے دعا کرانگا۔ آج تو اس 12 چک دی آبادی 10 چک دی آبادی اندر بہ کے نبی پاک تے درود پڑھیں گا، اللہ تینوں نبی دے روزے دی حاضری نصیب فرما دے،
आमिना दे लाल पूरी कायनात दे सरदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़ा मजमे पर ठंड नहीं पई जिवें ठंड पैनी चाहिए कंजूस नहीं बनना अपना नाम कंजूसा अंदर नहीं लिखवाना रामतियां अंदर अपना नाम लिखवाना है चोलियां पर के लैके जानियां ने जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मुगालते जरा दूर कर दियो ऐ दरूद पढ़न वाला अमल अपनी जिंदगी अंदर ले आओ आमिना दे लाल पूरी कायनात दे सरदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरी तुहाडी जिद लग गई है मैं इथों गल अगे नहीं चला सकता मेरी मजबूरी है मेरे दिल दी आवाज है मेरे दिल दी तमन्ना है जिवें मेरे कल्ले दी आवाज गूंज रही है इवें जदों तक तुहाडी सारियां दी आवाज नहीं गूंजेगी मैं गल अगे नहीं चलावांगा मेरे दिमाग नूं सुकून मिले मेरे दिल नूं सरूर मिले तेरे सीने अंदर ठंड पवे मुंह ते खंड पवे मेरे तुहाडे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम क्यों यार एवें जिद करके बह गए हो मैं ते जिद्दां मुकान दियां गल्लां करनियां ने जिद्दां खत्म करन दियां बातां करनियां ने मेरे पैगंबर दा नाम सुन के जेड़े दो चार बंदे हले भी जिद करके बैठे ने उन्हां अगे हाथ बन के दरखास्त मिन्नत करके दरखास्त यार मैं कोई अपना नारा लगवाना चाहना मैं कोई इंतजामिया दा नारा लगवाना चाहना मैं कोई MPA MNA दा नारा लगवाना चाहना ना ना मैं ते अपने नबी ते दरूद पढ़वाना चाहना मेरे तुहाडे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कुछ हल पयो लगदा कोई नाराजगी दूर हो गई है मेरी तुहाडी अगले अगले बंदियां नू मेरे नाल लगदा प्यार हो गया भी बंदा खैड़े ही पै गया मैं हुण पिछले बंदियां दे भी हाथ वेखना चाहना नाले कन्ना नाल आवाज सुनना चाहना अगले बंदे भी नजर आते ने पिछले भी नजर आ रहे ने इन्हां दी आवाज मेरे कन्ना तक पहुंचनी चाहिए हाथ मेरिया अखां तक पहुंचने चाहिए ने मारन वास्ते नहीं मैं वेखना चाहना मेरे पैगंबर ते कौन दरूद पढ़दा है आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वेखो तुहाडे चेहरियां ते भी रौनक आ गई है मुस्कुराहट आ गई है तुहाडे चेहरियां ते हासा आ गया है मेरा दिल भी खुश हो गया नबी पाक फरमाया सदका करया करो अल्लाह दे पैगंबर कोई चीज सदके वास्ते नहीं आप फरमाते ने बंदा मुसलमान नू वेख के मुस्कुरा पवे ए भी सदका है आ हुण जेड़े बंदे तुसी मुस्कुराए हो एवें ही सदके दा सवाब मिल गया है ले लो जरा सवाब आमिना दे लाल पूरी कायनात दे सरदार जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम लो जी यूसुफ साहब वेखो बंदियां मुहब्बत दा इजहार कीता है ते मैं कुरान दी चढ़ी लान लगिया अल्लाह दा कुरान बयान कर रहा फरमाया वकज़ा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना इम्मा यबलुगन्ना ए सुभान अल्लाह ते भी तुहाडे अंदर कोई पाबंदी नहीं एक बारी सुभान अल्लाह कहो जन्नत अंदर दरखत लग जांदा है अज मैं तुहाडे 3-3 4-4 5-5 10-10 किले बना के जाने ने किथे बना के जाने ने जन्नत अंदर बना के जाने ने अल्लाह अल्लाह कुरान मैं फिर पढ़ा इंज सुभान अल्लाह दी छाला नहीं चाहिए भावें 10 चक अंदर 12 अंदर मौजा तली अंदर मरला जमीन भी नहीं अज लै लो अल्लाह दी जन्नत दे अंदर अल्लाह दा कुरान बोलिया फरमाया वकज़ा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना
ماشاءاللہ ایک مرلہ بن گیا جے آہن حساب لاندے جایا جے انگلاں تے گندے جایا جے کسے دی جیب اندر تسبیح ہوئے تے کڈن اندر کوئی حرج نہیں او دے تے من کا سٹ دا جائے تے جان لگے اپنا اندازہ لوا لوے 30 من کے سٹ لینے 30 مرلے بن گئے نے اللہ اللہ اگر 100 من کا سٹے ہے 100 من کا 100 مرلے بن گئے نے تے مرلیاں دا حساب تسی جٹ بندے بڑا لا لیندے ہو تسی تے بننا کسے نو نہیں چھڑ دے مرلہ کنے چھڑنا ہے تے او بھی جنت دا مرلہ اللہ اللہ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ دے قرآن نے فیصلہ کر لیا ہے ہاں ربانی تو اڈا اپنا بچہ پتیجا میں بھی تو اڈا اپنا خون تسی آندے ہو پتہ نہیں مولوی باروں آئے تے او سانو تقریرہ سنال اسی بھی ساڈا بھی حق بند ہے کیونکہ رشتہ داریاں دیاں باتاں نے نا اللہ بھی اپنے محبوب نو کیا وَأَنزِرَ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ سونے اپنے قریبی رشتہ داراں نو واز کریا کرو اللہ کو ڈرایا کرو تے پتہ ہے قرآن نے کی فیصلہ کیتا ہے فرمایا تیرے رب نے فیصلہ کر لیا ہے اور 12 چک والے ہو 10 چک والے ہو موزہ تلی تو اردہ گرد تو آن والے ہو کتاب و سنت دے پروانے ہو میرے ویروں میرے بزرگوں میرے پائیوں کی اللہ پاک نے فیصلہ کیتا ہے فرمایا اللہ تعبدو اللہ تعبدو اللہ تعبدو عبادت میں کلے اللہ دی کرنی ہے عبادت میں کلے اللہ دی کرنی ہے او بندہ میرے نال ساتھ دے وے جدا ایمان اور عقیدہ ہے تے سجا ہاتھ چوکے میرے نال گواہی دے وے عبادت کلے اللہ دی کرنی ہے حاجت روا کلے اللہ نو مننا ہے مشکل کشا کلے اللہ نو مننا ہے بگڑی بنان والا کلے اللہ نو مننا ہے کس اللہ نو مننا ہے جدا تعرف اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمي إلا بما شاء وَاسِعَ كُرْسِيُّهُ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَلَا يَئُودُهُ حِفْظُهُمَا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ کنو کدی عبادت کرنی ہے جدا تعارف ہے قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ سن قرآن قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر کدی عبادت کرنی ہے تکبیر شان مصطفیٰ شہد قرآن حضرت مولانا قاری محمود اظہر فقی صاحب تسی سارے زندہ کدی عبادت کرنی ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر کدی عبادت کرنی ہے اور جڑا اندر رواں جاگدا میں کدی سوندا نہیں ہے اور رواں جاگدا میں پروانیوں سن لو سیرت النبی دا پیغام جڑا کہندا رواں جاگدا میں کدی سوندا نہیں ہے راکھی جاگدی کراں انگل ہوندا نہیں ہے تو پھر بھی میرے بوئے
آندا نہیں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ کہو گے تے ثاقب ربانی کہنا گیا تسی کوئی نوی گل سناؤ میں کہنا او دی عبادت کرنی ہے جدہ تعارف لا الہ لا الہ پڑھ لو ودی نو ڈر کوئی نہیں لا الہ اللہ کرے کلمہ پڑھ دیا موت آ جائے لا الہ کدہ تعارف پتہ کی معنی کیتا ہے آندے نے بجے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نی لب دے ٹویاں تھی حاجی صاحب بابا پوت نہیں منگین دے وہابیو سنیو بریلویو دیوبندیو ویکھو میں ہاتھ بن کے رب دا واسطہ دے کے درخواست کرنا ویکھو میں توڑی منت کرنا دے تو اگے سونیا ہور کوئی چارہ نہیں میں جڑا در سیرت النبی دا پیغام دینا چاہنا منت کر کے دینا چاہنا ہاتھ بن کے دینا چاہنا مجمع اندروں انگلی کھڑی کر میں اپنی دستار تیرے قدمہ تے رکھ کے دینا چاہنا پیغام کی پیغام دینا چاہنا ہوئے بجے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نی لب دے ٹویاں تھی تے بابا پوت نہیں منگین دے مویاں تھی پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ جٹکے بندے ہو تو آدھی گال کر لینے آندے نے اوے حال شور کلر وچ جونے کیوں دانے پون کے تے مٹی ویچ بونے کیوں تھان چھاڑ کے تے پوچھل چونے کیوں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ تے آندے نے مائی خولا جدوں لچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی دخیار ہوئی پڑھو لا الہ الا اللہ تے ہویا کیے رب وی کل کے شاد کیتی او دی اجڑی جھوک آباد کیتی اس شودی بے امدادی دی امداد کیتی پڑھو لا الہ الا اللہ تے ہون میں تو اڈی گال نہیں کرن لگیا ہون میں گال ایک نکی جی مخلوق دی کرن لگیا کیڑی رنی رب رحمان اگے کیڑی رنی رب سارے کہو رب کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کیتی سلیمان اگے تے پڑھ ویخ تے رکھ قرآن اگے پڑھو لا الہ الا اللہ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا عبادت کلے اللہ دی کرنی ہے آؤ عبادت کنج کرنی ہے وہابی مسجد اندر آ گیا ہے بریلوی مسجد اندر آ گیا ہے دیوبندی مسجد اندر آ گیا ہے اچھے طریقے نال وضو کیتے ہیں تے وضو کر کے پتہ کی آندہ ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ دعا پڑھئے تے اگے صفحہ تے آکے کھڑا ہو گیا ہے اللہ اکبر کر کے ہاتھ بن لینے تے اندہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین وضو کر کے کھڑے مسیتے وڑ کے کھلے ہاتھ بن کے کھلے تے ساڑھا جدو کسے نہ رولا پہ جانا اسیاں نے وڑ مسیتے کیا نے بولو
گونگے ہو گئے ہو وڑ مسیتے وڑیاں رولے مک جاندے نے رولے مسیتے وڑیاں رولے کی گالے بول دے کیوں نہیں دے مسیتے وڑیاں رولے تے ایتھے کی یہ میری عودی مسیتے نہیں ہوندی تے میری عودی مسیتے نہیں ہوندی میں عودے پیچھے نہیں پڑھنی تے میں عودے پیچھے نہیں پڑھنی میری بیت اللہ دے امام دے پیچھے بھی نہیں ہوندی سبحان اللہ جے تیری اوتھے بھی نہیں ہوندی تے پھر تیری کتے بھی نہیں ہونی ہے اللہ اللہ مسیتے وڑے ہے ہاتھ بننے نے تے آندھا پیا ایاک نعبد و ایاک نستعین اللہ عبادت تیری کرنی ہے مدد بھی تیرے کولوں منگنی ہے اللہ اللہ تے رب بھی یہ کہہ رہے ہیں اللہ تعبد الا ایاہ میرے تو علاوہ آج سارے کسے اگے جھکانا نہیں جھکانا میرے در تے ڈگنا چاہیے پتہ ہے جدوں اے زمین تے سر رکھیا جاندا ہے آواز آندی ہے اے سر زمین تے نہیں بلکہ میں اللہ دے قدمہ تے رکھ چھڑے آئی تے جیڑا سر اللہ دے قدمہ تے رکھے آ جائے او کسے ہور دے دار تے نہیں چک سکدا او کلے خالق دے سامنے ہی چکنا چاہیے اگلی جڑی گل اللہ نے بیان فرمائی فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین نال اچھا سلوک کرنا ہے آج میں تیری ایک باپ نال ملاقات کروانا چاہنا باپ بھی کوئی عام باپ نہیں اللہ دا نبی ہے تے سندہ جا ذرا باپ کی عظمت والا ہے اینج باپ نے نا اللہ دی وعدانیت دا اعلان کیتا ہے حاجی اعظم صاحب توجہ فرمایا جے ایک دن نہیں دو دن نہیں چار دن نہیں 950 سال دا عرصہ گزر گیا ہے باپ تبلیغ کری جا رہے ہیں لوگانوں واز کری جا رہے ہیں اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں اس باپ نو نہیں منیا تے سکے پتر نے نہیں منیا 950 سال واز کیتا ہے تے پتر نے منیا بابے بولو تے جے کوئی پتر تو انو بھی نہ مننے تے نبی نوح والوے کے صبر کر لیا کرو اللہ دا نبی ہے تے واز کر رہے ہیں تے جدوں اللہ فرماندے نے میرے نوح ایک کشتی بنانا کشتی بنانی شروع کر دیتی ہے قوم مذاق کر دیئے کل آندہ سی میں نبی ہوں آج لوہار بن کے بیٹھے ہی اللہ دے نبی نو مذاق پہ کر دینے ہیں اللہ دے نبی اپنا کام جاری رکھے ہے جدو کشتی تیار ہو گئی ہے قوم نے دے اندر گند پانا شروع کر دیتے ہیں نبی بڑے پریشان ہوئے نے اللہ فرما دینے نوح پریشان نہیں ہونا اینا کلو صاف نہ کرواما مینو رب کنے آکھنے میریاں قدرتاں کنے ویکھنیاں نے اللہ نے خارش دی بیماری پا دیتی ہے ایک وڈیری ساری عمر دی اممہ گئی ہے اے دے اندر گر گئی ہے آکے نہاتی ہے خارش ختم ہو گئی ہے بیبیاں پوچھ دیاں نے بی بی کیڑا MBBS ڈاکٹر لبے ہے کیڑا حکیم لبے ہے کیڑا طبیب لبے ہے کتھو دم کروائے تو پھر اللہ کرے بیبیاں دے ہاتھ گل آ جائے صحیح ہیں سبحان اللہ بابا ہے سبحان اللہ واقعی بابا جی سبحان اللہ انہاں دے ہاتھ گالا آ جائے آسمان نو پھاڑ کے ٹاکیاں بھی لا چھڑ دیاں نے بی بیاں دیئے او حکیم کیڑا جتھے جاندے ساں یہ سارے پجے ہوئے نے کسے کچھ پھڑیا دوائی لے کے ملم لے کے آ رہے نے جسمات ملی جا رہے نے بیماری ختم ہوندی جا رہی ہے اللہ ایک ہی ہے فرمایا ایت علی کل شیء قدیر میں ہر چیز تے قادر ہاں جو چاہاں کر سکنا اے جدو صفائی ہو گئی نا اللہ فرمان دینے کل نحمل فیہا من کل زوجی نسنین ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لے سور بٹھا لئی خنزیر بٹھا لئی کتے
کتا بٹھا لئی اپنی کشتی دے اندر مشرک نو بٹھانا نہیں بٹھانا مشرک جیڑا خنزیر نالوں بھی پلیت ہے مشرک کتے نالوں بھی پلیت ہے اللہ اللہ مشرک نو نہیں بٹھانا انج جدوں جناب عذاب آیا کشتی تیرن لگ گئی ہے اکھاں دے سامنے پتر ہے آ باپ ہی اے بیٹا ہی باپ دی ہن روح تڑپی کائنات دے لوگو پتر جو مرضی کر لین ماپیاں کولوں تے پتران دے دکھ نہیں برداشت ہوندے پیوواں کولوں پتران دے دکھ نہیں برداشت ہوندے اے جوانا اللہ دی قسم اٹھا کے کہنا تو لاکھ واری اپنے باپ دیاں گستاخیاں کرے پر جدو تو تیری کانڈ پیچھے ہوندے ہاتھ چک چک کے دعاواں کر دے تیرا باپ اللہ میرے پتر نو عزتاں عطا کر دے اللہ میرے پتر نو عظمتاں عطا کر دے کائنات دے لوگو باپ دی محبت نا اینج کر کے نا جدو ہوا حال بینہم الموج اینج جدو موجاں آئیاں نا اینج جدو پانی آیا نا تین باپ پتہ کی اندہ یا بنی ارکب مانا توحید دا پیغامی ہے بھی سیرت النبی دا یا بنی ارکب مانا اے میرے پتر آ جا ساڑھے نال سوار ہو جا تے اگوں پتہ ہے نافرمان پتر کی آندہ ہے کال ساوی لا جبلی یاسمنی من الماء میں پہاڑ تے چڑھ جاؤں گا پانی تو بچ جاؤں گا تے نبی پتہ کی آندے نے لا آسم اليوم لا آسم اليوم میں تیرا دروازہ کھٹکھٹا کے میں تینوں بیدار کر کے میں تینوں جگا کے گل سمجھانا چاہنا سونیا کی کفیت ہوئے گی پیو دی کی کفیت ہوئے گی باپ دی کی کفیت ہوئے گی بابے دی جدو آندہ ہوئے گا لا آسم اليوم لا آسم اليوم جوانا لا آسم اليوم تو تے چڑکا مار کے سو جن ہے انو ساری ساری رات نیندر نہیں آندی آجی میں نہ میڈیا تے پڑھ رہا سا نمی خبر آئیے تیرے ضلع پاک پتن دی گلشن فرید کلونی دی اور ظالم نے ایڈی وڈی ماشاءاللہ داڑی رکھی ہے تے 4 کنار رقبے واسطے ہے اپنے بابے نو ٹھڈے پیا مار دے اگر پروف ویکھنا چاہنا ہے آ میرے کول موبائل اندر ویڈیو موجود ہی او بابے اپنے نو او نہ 4 کنالا واتے ٹھڈے پیا مار دے آدھا میرے نام رجسٹری کروا تے بابا بڑھا بابا سفید دھاڑی اینج اللہ دی قسم جدو میں نو گیٹ دے سامنے لیٹیاں ویکھے ہیں اس ظالم نو ٹھڈے مار دیاں ویکھے ہیں میں تے اپنے جذبات تے کنٹرول نہیں رکھ سکیا میں تے اپنی آنکھاں دے آنسو نہیں روک سکیا بے ساختہ میری آنکھاں دے آنسو نکلائے اے ظالم اور جس باپ نو 4 کنالا واسطے ٹھڈے مار دا پہ ہیں جس باپ دیاں انیاں بے حرمتیاں کردہ پہ ہیں جس باپ نہ لینیاں زیادتیاں کردہ پہ ہیں پتہ نہیں تو جدو پیدا ہویا سے تیرے بابے نے تیرے واسطے کنیاں منتا منیاں ہونگیاں تیرے بابے نے تیرے واسطے کنے خواوے کے ہونگے تیرے باپ نے تیرے واسطے کنیاں امیدہ لائیاں ہونگیاں ظالمہ انہ مرلیاں دی کیڑی گال ہے انہ جائداداں تے کوٹھیاں دی کیڑی گال ہے تینوں نہ زمین نے نگلیا نہ آسمان نے تینوں چکیا ظالمہ بابے نو انہ 4 کنالا واسطے ٹھڈے پہ مارنا ہے کائنات دے لوگو رب کبریا دی قسم اٹھا کے کہنا آ بابا تو تے چڑکا مار کے سو جانا ہے تینوں صبح تک خبر کوئی نہیں ہوندی اینو ساری رات پاسے لین دیاں اینج پاسے بدل دیاں ایدی رات گزر جان دیئے آندھا یا اللہ میں کیڑے بچے نو جنم دے بیٹھا میں کیڑا پتر جم بیٹھا جدے وات میں انہیں صدمے برداشت کیتے انہیں پریشانیاں برداشت کیتیاں آجو میرا پتر میرے نال انج دی زیادتی کر رہے ہیں نبی دی ذرا کفیت ویخنا ادھر میرے والے بزرگوں نوجوانوں تیان کرے آجے
اللہ اللہ نبی پتہ کی کہہ رہے ہیں لا عاصم اليوم لا عاصم اليوم نوجوانوں میں تواڈی منت کرنا وا میں تواڈے اگے ہاتھ بننا وا رب دا واسطہ دے کے میں تو انہوں درخواست کرنا اینا چھٹے والان دا تے حیار شمالا رب بھی کر دے تو اپنے اینا چھٹے والان دا کیوں نہیں حیا کر دا راتی بے کے پیو دے پیر دبایا کر بابے نو پوچھیا کر اے بابے دی خبر لیا کر اے دے اپنے بابے دے جناب دکھ سکھ وڈیا کر اور جنہیں تینوں منتا من کے پالے آئی باپ کوئی عام ہستی نہیں اللہ دا نبی ہے تے پتہ کی کہہ رہے ہیں لا عاصم اليوم لا عاصم پتر کافر ہے تے نبی کہہ رہے ہیں لا عاصم اليوم اے ابا جی اے میرے پترہ گل سن لے آج دے دن کسے نہیں بچنا اللہ دا عذاب آن والا ہی اللہ اللہ تے انج کر کے جدونا درمیان اندر وحال بینہم الموج انج جدو موجاں جن درمیان اندر حائل ہوئیاں تے پتہ نبی آسمان والکال ملا لی ہے پہلے پتر نال ڈریکٹ گلنا سل تے ہونا آسمان والکال ملا لی ہے کہندے پتہ کینے ان ابنی من اہلی ان ابنی من آلی ان ابنی من آلی اللہ تے میرے اہل وچوں ہیں اے باپ ہی نوجوانا ان ابنی من آلی جے موضوع باپ دی شان تے عظمت دیتی ہے دل تے ہاتھ رکھ کے قرآن اندروں سن لے نبی کہہ رہے ان ابنی من آلی ان وعدک الحق اللہ جے پتر نے نہیں منی میں تیرا ترلا کرنے ان ابنی من اہلی اللہ میرے اہل چو انو بچا لے تے آواز آن دیئے انہو عمل غیر صالح اے میرے نو اے دے عمل چنگے نہیں اے دے واسطے میرے کولوں دعا نہیں کرنی اے دے واسطے میرے کولوں التجا نہیں کرنی اے بھی باپ ہے قرآن اندروں ایک ہور باپ نال ملاقات کروا دے اے باپ تے پتر آ جاندہ ہے آکے کہندہ ابو جی میں پتہ کی ویکھے ہے انی رائی تو آخد عشر کوکبل والشمس والقمر رائی تو ہم لی ساجدین نعرہ تکبیر نعرہ تکبیر قاری محمود الحسن ساکی صاحب سیرت مصطفیٰ سیرت مصطفیٰ ابا جی میں پتہ کی ویکھے ہے انی رأیتو احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین تے جڑا پیلے قرآن اندروں مسئلہ سنے آئی او دی گال سن لے تے توحید دا پیغامی نوٹ کر لے باپ کشتی اندر ہے پتر ڈوب رہے ہے باپ نبی ہے تے پتر کافر ہے نبی باپ بھی اپنے پتر دے کام آ سکیا گاج کے بولنا تو نے نگاہ مرد مومن میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی لیا نبی دی نظر ورگی کوئی نظر لکھا نظرہ ہون میں نبی دی نظر تو قربان کر دے ماں نبی اپنے پتر دی بھی تقدیر بدل سکیا اور وہابیوں سنیوں بریلویوں قرآن دا مسئلہ ہے میرا اپنا مسئلہ نہیں میرے سیال کوٹی دا مسئلہ نہیں میرے بیگم کوٹی دا مسئلہ نہیں میرے لاہوری دا مسئلہ نہیں قرآن کہہ رہے ہیں پتر اکھان دے سامنے غرق ہو گیا ہے نبی اپنے پتر دی بھی مدد کر سکیا تے مددہ کون کر دے
ہولی بولے ہو ہولی اور ہولی اللہ مددہ کر دے آویخنا نہ کرنتے آوے پتر رکھان دے سامنے غرق آہن دوسرا نبی ہے اے بھی باپ ہے اے پتری تے پتہ کی اندے نے انی رئی تو آخد عشر کوکبا ابا جی 11 ستارے سورج چند میں نو سجدہ پہ کر دینے تے باپ کا پتہ کی اندے اللہ تقصص رویا کا علی اخواتی کا فیقیدو لکا قیدہ پترائے گل پراوانو نا دسی گل پراوانو نا دسی جے دس دیتی تے کم خراب ہو جانا ہے پھر پتہ چل گیا پراوانو تے کہنے لگے ہیں ہر ویلے بابا یوسف کردہ رہندہ ہے ہر ویلے یوسف دیاں گلہ اے نہ ہوئے یوسف نو اکھاں تو دور کر دئیے اینج آئے نا تے کہندے نے مالک لا تامنا علی یوسف اے بابا جی ابو جی کی گالے یوسف دے بارے ساڑھے تے یقین کیوں نہیں کر دے پیو اے نا آندے نے اس وقت نہیں کر دا کتے نو لے جاؤ تے تسی کھیلن اندر شکار اندر لگ جاؤ تے فاقلہ الذئب اینو کتے بگیاڑ نہ کھا جائے اللہ اللہ کہنے لگے ابا جی ویندے نہیں اسی ایڈے جوانا تے ساڑھے ہوندے ہیں بھلا کہ میں بگیاڑ کھا سکتا ہے بابے نو اپنی گلہ اندر لے لیا حالا پروگرام بنائے جناب یوسف نو قتل کرندہ اے نبی جناب یعقوب نبی نے جناب یعقوب ادھر میرے وال دیکھے ہو جناب یعقوب بولو نبی نے جناب یعقوب دے والد اسحاق بھی نبی نے اسحاق دے والد ابراہیم بھی نبی نے تو اسی ایک باری میرے نال بولو تے میں تو انہوں مسئلہ سمجھاوا یعقوب آپ بھی نبی یعقوب دا باپ اسحاق بھی نبی اسحاق دا باپ ابراہیم بھی نبی پتران اتھے صلاح کیتی ہے عالم الغیب یعقوب نو پتہ لگیا علم دیاں گلہ کون جاندہ ہے غیب دیاں گلہ کون جاندہ ہے آئے جے ساتھیاں بڑا محنت نال پروگرام رکھے ہے یار عقیدہ تے لے جو نا عقیدہ تے سکھ جاؤ باپ بھی نبی دادا بھی نبی پردادا بھی نبی اوتھے بے کے پتران پرانو قتل دا پروگرام بنا لے ہے نبی نو پتہ چلیا جیوندے نبی نو پتہ چلیا تے مردے ولیاں نو بھی پتہ لگ دا نہ مٹھی دیکھ دا نہ پھکی دیکھ دا نہ بکرے دا نہ چھترے دا اے ساریاں نظرہ نیازاں کدے نہ دیاں نہ سونیا میں مت سمجھی میں تیری دل آزاری کر رہے ہیں مت سمجھی میں تیرے عقیدے نو چھیڑ رہے ہیں مت سمجھی میں تینو تنز کر رہے ہیں مت سمجھی میں تیرا دل دکھا رہے ہیں اللہ دی قسم اٹھا کے کہنا اب میرے وال ویکھیں لیک اندر تینو نظر آ رہے آئے گا اب میرے ہاتھ اندر اللہ دا قرآن ہے میں سر تے رکھ کے کہنا میں تیرا دل دکھانا مقصد نہیں تیرا دل نو دکھانا مقصد نہیں تیرے مسلک نو چھیڑنا مقصد نہیں تیری دل آداری کرنا مقصد نہیں پر میاں میں ضروری سمجھنا اے عقیدہ دین واسطے بلال نے پتھر کھا دینے اے عقیدہ دین واسطے میرے پیغمبر تے گندیاں اوجریاں سٹیاں نے اے عقیدہ دین واسطے میرے پیغمبر دیاں بیٹیاں نو طلاقاں دیتیاں نے اے عقیدہ دین واسطے میرے صدیق نے اپنا چہرہ زخمی کروایا ہے تے میں سیرت النبی دا پیغام کیوں نہ دے ماں اے ساریاں گلہ کون جاندہ ہے اللہ جاندہ ہے اینج جناب یوسف علیہ السلام دے بارے جدو پروگرام بنے آنا لے کے ٹور پہنے اللہ اللہ تے پروگرام قتل کرندہ ہے اینج جناب یوسف نو لے کے ٹورے بابے دیاں اکھاں تو جلوئے نا تے جدو اینج کر کے کوئی ایدروں چاٹ مار دے کوئی ایدروں چاٹ مار دے کوئی ایدروں جناب
یوسف نو سٹ دے تے پتہ کی آندے نے ویخ تواڈا زور جوانی تے دل وچ کیتا مانا شیر بہادر میرے بھائی تے میں کس تھی غم کھانا اس دن عقل نہ دیتی یاری تے بھول گیا تقدیروں آج پچھاتائی عزت مل دی خالق دی تقدیروں میں تے اس دن سمجھیا پراواں نالیستاں مینوں کنے چھیڑنا ہے بابے کولوں لے کے ٹرے تے بابا اسے ہی بورڈ دے درخت دے تھلے گل باپ دیئے پتر چلے گئے نے بابے نو سکون نہیں تے بابا جی فرماندے نے پیوتی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں پیوتی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں جس دی تانگ ہاں کھڑا اڑی کے تے اٹھ ویکھے تے شالا خیری آمن تے جس دی تانگ یعقوب نبی نو اس نو چھوڑی جامن بابا اتھے ہی انتظار شام پہ گی وجاؤ اباہم عشاء یبکم عشاء دا ویلا ہو گیا بابا اتھے ہی بابا پیو اتھے ہی اجوانا پیو اتھے ہی باپ اتھے ہی اچھا آوازاں کرنا چاہیے میرے یہودے دی آواز ہے اے میرے دان دی آواز ہے اے میرے شمعون دی آواز ہے اے میرے رویل دی آواز ہے جدو قریب آئے نا بابا اندہ پتر خیر ہے یوسف نہیں ہے کسے دے کندے آتے ہوئے گا کسے دی انگلی نال ہوئے گا جدو بابے ویکھیا نہ کسے دے کندے آتے تھے نہ کسے انگلی چھ سٹے آئے کھو اندر تے جناب یوسف علیہ السلام دے پرا اچھی اچھی روئی جا رہے ہیں اچھی کی کری جا رہے ہیں کی کری جا رہے ہیں تے سارے رون آلے سچے سارے رون آلے اور بولو ڈر دے ہو سارے رون آلے سچے نہیں آپ ہی سٹ کے تے آپ ہی سٹ کے تے آپ ہی قیدی تے آپ ہی رون آپ ہی پنجا تے آپ ہی رون کار کوڑا تے آپ ہی رون سمجھ آگئی ہے میں قیدیاں حسین دات کڑی لگی میں کیا قیدیاں نو کڑی ہو دو لگ دی جدو جرم ثابت ہوئے تے جرم ثابت ہو گیا کڑی تاں ہی لگی ہے تے او جتھے لانت پیاری ہوئے نا لاکھ دی لانت جے جو کش کیتا جے سمجھ لو بھی یہ بھی ہوئی نے ہیں سمجھ آگئی جے لگ دے نہیں آئی آگئی ہے ہاتھ سجا کھڑا کر کے آگئی چلو ماشاءاللہ سارے انو آگئی چنگا ہو گیا ہاں آپ ہی کرنا لے آپ ہی رونا تے بابا جی آندے نے کتھے میرا یوسف پیو ہے نا آندر ہے اب ہبے ہو توڑیاں آندرہ اور نوجوانوں توڑے ماں باپ کتھے میرا یوسف کہنے لگے ابا جی دسن والی گل ہی نہیں کی ہویا ہے اسی کھیڑ دے نکل گئے بگیاڑ کھا گیا یار کوئی میرے پتر دی نشانی کوئی میرے پتر دی نشانی کوئی میرے پتر دی نشانی ہاں ابا جی ویکھو ساڑے کل کرتا ہے ساڑے پرادا ویکھو سی لے کے آئے ہیں بابے انج کھولیا بابے کرتا تے کھول لینا چاہیے جدو کسے مسئلے چ اختلاف ہوئے کھول لینا چاہیے کوئی نہیں خادم تھلے ہی بہن دینے خادمہ نو بہن دیو جدو بابے انج کر کے کرتا کھولیا
ایک خادم نے اج دی کانفرنس دکھا بابے جدو انج کر کے کرتا کھولیا تے بابا ویکھی جا رہے ہیں تے ویندیاں ویندیاں بابے دا ہاسا نکلیا تے آندے نے ابو جی گل تے رون والی ہے تے تسی ہس دے ہو تے بابا آندہ ہے اج تو آڈے نالوں ناہر نکلیا بہت نیارا کرتے دا بے عدب نہ ہویا تے یوسف کھا گیا سارا تسی کو بگیاڑا کھادا تے یوسف بدر منیران کرتا کیوں کر ریا سلامت تے کیوں نہ ہو گیا لیران وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ ایسا غم لگے ہے بابے نو پتر دا پیو نو ایسا غم لگے ہے بابا رو رو کے نا اکھاں دی بنائی گواہ بیٹھے ہے پتر دا ایسا غم لگے ہے میں ایک بابے نو ویکھیا ہاتھ اندر ڈنگوری پھڑی ہے لک کبا ہو گیا ہے میں کہا بابا جی کی بنے ہیں آندہ جوان پتر دنیا تو چلا گیا ہے لاکی دورہ کر گیا ہے اے نوجوانوں بابے توڑے غم لے کے منجیاں تے پہ جاندے نے بابے توڑے غم لے کے جنو آنا ہے بابا تینوں کی پتہ ہے جدو تو آنا ہے نا تینوں کی پتہ ہے اے دے اندر وڑ کے کوئی نہیں ویندا اے دے اندر وڑ کے کوئی نہیں ویندا اے دے دل تے کیف کی گزر دیئے اے واقعی کہندہ ہوئے گا ہاں بابا واقعی میں نو کوئی پتہ نہیں پترا تینوں سامبیا سارا دن تگاری چوکے تینوں سامبیا سارا دن مزدوری کر کے ہاں واقعی میں نو کوئی نہیں پتا میری عقل مر گئی تینوں سامدیاں نہیں سمجھ آئی بابے دیاں آنکھاں چلیاں گئیاں باپ نو اپنی اولاد دا اینا غم میں دو نبیاں دی گل سنائی آتی جے نبی نال ملاقات کرواما قرآن اندروں اے بھی نبی ہے تے اپنے باپ نال پیا گلاں کر دے تے کڈا پیارا انداز ہے باپ کافر ہے پتر اللہ دا نبی ہے تے کافر باپ نال نبی پتہ ہے کہ میں گل کر رہے ہیں اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيم اچھی کہو سبحان اللہ میں توڑا وقت نہیں ضائع کیتا قرآن پیش کیتا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيم إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا گل باپ دیئے تے باپ دی گل کرنا چاہنا اللہ نے نبی ابراہیم دا تذکرہ کیتا فرمایا میرا سچا نبی ہے تے انج اپنے باپ کو کھڑے نا باپ کافران دی صاف اندر جدو اگ اندر سٹیا کافران دی صاف اندر جدو جناب ابراہیم نو جیلے پایا جناب ابراہیم دا باپ ادو بھی کافران دی صاف اندر تے جدو جناب ابراہیم نو آکھنا اب بت ویچ کے ادو بھی پا کے نہ ٹوکرے اندر تے نبی خلیل نے لے کے نکل جانا تے گلیاں دے وچ ہوکا دے وے ابراہیم ربانا لے لو ٹھاکر تے جس جہنم جانا بڑی بڑی فیکٹری سی جس کار اندر پیدا ہوئے نا جناب ابراہیم اتھے رباں دی بہت بڑی فیکٹری سی بڑے کاریگار سن حضرت ابراہیم علیہ السلام دے والد صاحب وہ فیکٹری دے اندروں لوگ کی رب جا کے پوج دے سن سبحان اللہ اللہ تو اتھے نبی پیدا کر دیتا ہے فرمایا اے تے میں دسنا وہ جو چاہے قطروں کو سمندر کر دے وہ جو چاہے یتیموں کو پیمبر کر دے اے تے میں دسنا چاہنا میں جو چاہاں جتھے چاہاں عطا کر دینا میریاں قدرتاں دے اگے کسے دی کوئی طاقت جنہوں میں دین تے آواں میں نو کوئی روک نہیں سکدا جدے تو میں لین تے آواں پھر بھی کوئی روک سکدا میں دین تے آواں میں پھاٹک کھول چھڑنا دنیا دی کوئی طاقت روک سکدی تے جدو میں بند کرن تے آواں میں سوئی جنہ سراخ بھی نہیں رہن دیندہ پھر در بدر دا فقیر بنا دینا میری مرضی ہے میری قدرت ہے میں جو چاہاں
میری مرضی ہے، میں جو چاہواں میری مرضی ہے، میں اپنی مرضی دا مالک ہاں، میرا اللہ کسے دا محتاج نہیں، میرا اللہ کسے دا محتاج، ہاں اللہ جنوں چاہے جو چاہے عطا کر دے۔ سنو نبی ابراہیم نو حضر دے گھر پیدا کیتا، فیکٹری لگی، جدو لے کے گئے نا اگ اندر سٹ دیتا ہے، اگ اندر نبی نو توحید واسطے کتے سٹ دیتا ہے تے بچایا کنے؟ ایڈا کمزور میرا اللہ نہیں جی میں تسی آندے ہو، کنے بچایا؟ ہلے بھی نہیں مزہ آیا، کنے بچایا؟ آج جو اللہ ہے کہ نہیں؟ کیوں بھائی سارے بولو کہ نہیں؟ ادھر لے نہیں بول دے کی گال ہے بھائی؟ وہ اللہ ہے کہ نہیں؟ آج تے ساڑی مدد نہیں کر سکتا تے سانو کیڑی لوڑے در بدر تے پھرن دی؟ آج جیڑا ابراہیم نو 40 دن آگ چراک کے بچا سکتا ہے ساڑی بھی مدد کر سکتا ہے، تے اتھے بھی ڈیوٹیاں لا دیتیاں، ایک نا کوڑ کرلا پھوکا مار رہا شابہ بھی جمع نہ لیانو، کئی بندے نا ایویں سڑ دے رہن دن، کسے دا مال ویک کے سڑ پیا، کسے دی گڈی ویک کے سڑ پیا، کسے دی کوٹھی ویک کے سڑ پیا، اگلیاں تھوڑی کسر کیتی ہے، تیری کسر رہ گی تو پھوکا مار لے جنیاں کا مارنیاں، اے پھوکا مار رہا تے ایک نا چونج چپانی لے آکے نا اس طرح سوٹ رہی تے ایک توتا بیٹھا ہے وہ آندہ میں ویکھ رہے ہیں وار واریاں دا کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں 10 بلدی چکھا بجاویں گی جڑا چونج وچ پانی لے آ رہی ہیں چڑی کے آسن توتیا عقل دیا انیاں میں کوئی آگ بجا رہی ہاں مالک دا کام میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں مالک دا کام میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں اے تے اللہ دیاں قدرتاں اگ چو باہر آئے تے سدھے پیو دے کر اے نہیں جا کے آکے ابا تو کی کیتا مینوں اگ اندر سٹیا میرے نال اے کیتا یہ کیتا وہ کیتا کوئی گل نہیں کیتی بلکہ جناب ابراہیم علیہ السلام جدوں نبی پاک نبی ابراہیم اپنے گھر آئے نا اپنے باپ نو پتہ کیا کہ دعوت دین دینے اللہ اللہ بسم اللہ اہلاً سہلاً نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ حضرت مولانا یاسین بلوچ صاحب زندہ شیخ محترم تشریف لائے زیارت فرماؤ اللہ پاک کاری صاحب دا آنا قبول فرمائے میں آج دی اس کانفرنس دی پوری انتظامیہ اور پورے سامعین دی طرفوں کاری صاحب نو اس کانفرنس اندر ویلکم کہنا اللہ کاری صاحب دا آنا قبول فرمائے اسی انتہائی مشکور ہاں کاری صاحب دے اللہ پاک انہاں دے علم و عمل اندر برکت پیدا فرمائے اللہ صحت و ایمان والی لمبی زندگی عطا اچھی آمین کہو اللہ کاری صاحب نو صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے زیارت فرماؤ میں 5-4 منٹ اندر اپنی گفتگو نو سمیٹا خالق کائنات دا قرآن اعلان کر رہے ہیں اگ چو نکلے تے سدھے اپنے باپ دے کر جا کے ابو نو لاما نہیں دیتا تانا نہیں دیتا کوئی مینا نہیں دیتا اپنے باپ نال کوئی اچھی نہیں بولے تے پتہ کی اندے نیا آباتی لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو سن قرآن یا آباتی لما بابو کافر ہے یا آباتی لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک اے ابا جی انہاں دی کیوں پوجا کر دے ہو جڑے ویندے بھی نہیں تے سن دے بھی ویندے بھی نہیں تے سن دے بھی ویندے بھی نہیں تے سن دے بھی نہیں مالا یسمعو ولا یبصرو نہ پھر منت کراں میں پھر ترلا کراں پھر رب دا واسطہ دے کے درخواست کراں ہاتھ بن کے پھر تیری منت کر کے ہر سنی ہر بریلوی دیوبندی ہر اہل حدیث نو پیغام دے کے جاواں نبی دا عقیدہ نوٹ کر لے باپ کافر بدتمیزی نہیں اوے ابا کہہ کے نہیں بلا
بلایا، او بابا کہہ کے نہیں بلایا، تو 17-72 ہو گئے ہیں، تیری عقل کم نہیں کر دی، بلکہ پتہ ہے کی انداز ہے، یا آباتی، اے میرے ابو جی، اے میرے ابو جی، تو بابا کہہ، تو بڑھڑا کہہ، تو کمیں تیری عقل کم نہیں کر دی، جو مرضی کہہ۔ اللہ دی قسم ہے جدو بندہ ابو جی کہندہ ہے، اے دے اندر مزہ ہی بڑا ہے، آہن نوے نوے نا پاپا جی، ڈیڈی جی، فلانا جی، فلانا جی، ہن اللہ دا قرآن جو کہہ رہے ہیں، نبی کہندے نے یا آباتی، اے میرے ابو جی، اے میرے ابو جی، نوجوانہ کیا کر ابو جی، کل کی کم کرنا ہے، ابو جی میرے واسطے کی حکم ہے، ابو جی میں توڑے پیر دبا دے ماں، ابو جی میں توڑے واسطے دعائی لے آ دے ماں، ابو جی میں توڑی خدمت کر لواں، ابو جی میں توڑے کم کر لواں، ابو جی میں توڑے واسطے سونا جوڑا لے کے آواں، ابو جی میں توڑے واسطے سونی جتی لے کے آواں، ابو جی میں توڑے واسطے سونے کھانے دا انتظام کراں، ابو جی میں توڑی دن رات خدمت کراں۔ اے نبی کافر باپ نو بھی کہہ رہے ہیں یا آباتی، یا آباتی، اے میرے ابا جی، لا تعبدو ما لا یسمعو، کیوں نہ دی عبادت کر دے ہو جڑے ویندے بھی نہیں سندے نہیں، ولا یبصرو ولا یغنی عنک شیئا، تو انہوں کوئی نفع نقصان بھی نہیں دے سکدے۔ تے بابا پتہ ہے کی آندہ ہے، چپ کر، میں تینوں جمعیا تو میں نو نہیں جمعیا۔ تے پتہ ہے کو جناب خلیل کی آندے نے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتی کا فتبینی اہدی کا صراطا سویا۔ ابا جی گل انجیے، تسی میرے باپ جے، میں توڑا بیٹا ہاں، تسی ابو جی جے، میں توڑا بیٹا، پر ابو جی گل سن لو، انی قد جانی من العلم، میرے کول علم آ گیا ہے، توڑے کولے ہو علم کوئی نہیں، فتبینی، میری پیروی کرنی ہے، میرے پیچھے لگنا ہے، کیوں جو لڑ لگیاں سو تر گئیاں، جو لڑ لگیاں سو تر گئیاں، تے پار سلامت گئیاں، تے جس نے نافرمانی کیتی تے کم کیتے من مانی، او قد پار سلامت گئیاں، غرق ہویاں وچ پانی۔ آؤ لوگو ٹکٹ خریدو، کھلے جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ چلی، سنو آواز محمدی۔ کہنے لگے ابا جی، ابو جان، اے میرے باپ جی، اللہ نے میں نو علم دے دیتا ہے، معلم یاتی کا توڑے کل کوئی نہیں، فتبینی، میرے پیچھے چلنا ہے، آہدی کا صراطاً سویا، اے سیدھا رستہ ہے۔ ابا جی میں نو پتہ ہے کی ٹینشن ہے، اے ابو جی، انی اخافو ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابا جی کہتے اللہ دا عذاب نہ آ جائے، اللہ دی پکڑ اندر نہ آ جاؤ، تے او دو توڑا شیطان نے دوست نہیں بننا۔ او کائنات دے لوگو، کافر باپ نو بھی نبی ابو جی کہہ رہے ہیں، اپنے مسلمان ابے دا، اپنے والد دا حیاء کریا کر، اپنے باپ دی قدر کریا کر۔ لے میاں پھر میں گل مکھان لگیا، اے باپ مرے سر ننگا ہوئے، ویر مرن کنڈ کھالی، باپ مرے سر۔ نوجوان اللہ دی قسم اٹھا کے کہنا، اے قاری صاحب دی موجودگی اندر، علماء معززین علاقہ دی موجودگی اندر میں بڑی وڈی گل کرن لگیا۔ اے جمعرات والے دن جماعت دے بہت بڑے ترجمان سید سبتین شاہ نقوی حافظہ اللہ، انہاں دے ابو جان
جان دنیا تو چلے گئے تے شاہ صاحب نہ جنازے تے کھڑے. اللہ دی قسم ہے شاہ صاحب دے جڑے لفظ نے میرے کنا اندر گونج رہنے. شاہ صاحب کہندے نے میں بڑے بڑے لوگاں دے ابوان دے جنازے پڑھائے, میں بڑے بڑے لوگاں دے باپاں دے جنازے پڑھائے, میں جنازہ پڑھا دیندہ سی احساس تک بھی نہیں کدے ہوندا سی. آج اپنے ابو دا جنازہ پڑھان لگے ہاں پتہ چلے ہے ماپیاں دی جدائی کی ہوندی ہے, باپ دی جدائی کی ہوندی ہے. اے تیرے ضلع پاک پتن دا واقعہ میں تینوں سنا چکے ہاں. 4 کنالاں واتے باپ نو ٹھڈے مارے ہے. اے 25 تاریخ دا واقعہ کوئی لمحہ واقعہ نہیں. اور کائنات دے لوگو اے جدو سائے اٹھ جاندے نے ایناں نو پوچھو خاں اے جنہ دا باپ عاشق دنیا تو چلا گیا ہے اے بھی آندے نے ساڈا باپ بھی اج جیوندا ہوندا. آپ پوچھو جڑے سٹیج تے بیٹھے نے جنہ دے دنیا تو چلے گئے, پوچھو حضرت قاری صاحب نو کنیاں اللہ نے ملک اندر عزتاں تے عظمتاں عطا فرمائیاں نے. پر جدوں بابے دی گل قاری صاحب بھی کردے نے انہاں دیاں اکھاں درویاں سو آ جاندے نے. باپ مرے سر کر لے قدر کر لے, اج جیوندے نے قدر کر لے. کل جو کندیاں دیندیاں رونا ہی, کل جو قبر چ دفنا کے رونا ہی. باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ کھالی, ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی. شام پئی تے دیگر ویلا پنسی گرانو آئے او نیان دے پھر محمد موت جنانو لے جا. کپڑا پھٹے تے لگے ترو پا دل پھٹے کے سسینا. ماواں باج محمد بخشا باپاں باج محمد بخشا. کی مرنا کی جینا لے یار حوالے رب دے, لے یار حوالے رب دے, لے یار حوالے رب دے, لے یار حوالے رب دے. لگیے پین جدائی اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے. مرضیاں خالق کائنات دیاں باپ دنیا تو چلے گئے نے. دعاواں کریا کر رب رحمہما کما ربیانی صغیرا. اللہ میرے باپ تے رحمت فرما. آمینہ دے لال دنیا تو آئے, باپ دنیا تو پہلے چلے گئے. نبی پاک بھی ہر عمر اندر اپنے ابو جان دی کمی محسوس کر دے رہا. میں تینوں مشورہ دینا چاہنا, آج دی سیرت النبی دا پیغام جس حوالے نال بھی سمجھنا چاہنا ہے, منت کروا کے سمجھنا چاہنا ہے, ترلا کروا کے سمجھنا چاہنا ہے, اے کوئی پیغام دینا چاہنا. سیرت النبی دا پیغام لے جا. رب بھی ایک مننا ہے, اب بھی ایک مننا ہے. جی میں تیرا اب ایک ہے ایویں تیرا رب بھی ایک ہے. اب بھی ایک رب بھی ایک. رب ایک نو پوجنا ہے, اب ایک دی خدمت کرنی ہے. اے دی اندر ہی نجات ہے. دعا کرے کر رب رحمہما کما ربیانی صغیرا. آقا اللہ دا قرآن جو کہندہ ہے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. تر گئے نے تے ماپیاں واسطے دعا کریا کر. میں دعا کرنا میرے سمیت جنہ دے والدین دنیا تو چلے گئے, اللہ انہاں تے رحمت نازل فرمائے, اللہ انہاں تے رحمت فرمائے, اللہ انہاں دے درجات بلند فرمائے, اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنائے. تے نوجوانہ میں تیری منت کرنا, اگر باپ جی ہوندا ہی او دی قدر کر لے. ماں دی قدر اپنی جگہ, باپ دا مقام اپنی جگہ. ہاں
साढ़े उलामा अम्मी जी हाँ मां दी शान बयान करनी चाहिए, पर जिन्हें सारा दिन तगारी तेरे वास्ते चुकी है ओदी भी गल करया कर। जिन्हें राती सप्पां दियां सिरियां तेरे वास्ते मदियां ने ओदी भी गल करया कर। हाँ हाँ बाप दा दिल किथे जांदा है जदों तू मां, हाँ मां दा मकाम है। जे मां जन्नत है उस जन्नत दा दरवाजा तेरा बाप है, बाप दी कदर कर। मैं अगले दिन एक जालम नाल मिलिया, उस जालम मैनू कहंदा कारी साहब मैं बड़ा खुशकिस्मत हाँ। मैं क्या किवें? आंदा माशाअल्लाह मैनू 5 साल हो गए ने मैं प्यो नाल कदे सलाम नहीं लई। खुशकिस्मत है ओदी जिंदगी ते लानत ऐसे बेटे ते जिन्हों 5 साल हो गए ने इको घर अंदर रहिंदे उन्हें कदे बाप नाल सलाम नहीं लिया। कादी ओदी जिंदगी है। असी ते ईदा भी पढ़ा के आइए ना ते अल्लाह दी कसमें नजर नहीं आते, सानू पता है साड़ियां खुशियां किथे चलियां गईयां ने। अगर तू अपनी ये वजह की बनी है, तू अपनी औलाद नू किते दीन दी तालीम दिती होंदी, ये तेरी ताबेदार होंदी, फरमा बरदार होंदी। दुआ कर अल्लाह जिन्होंने औलादां दित्तियां ने नेक बना दे, मापियां दी फरमा बरदार बना। जे तुसी चाहते हो साड़ी औलाद नेक होए, अपनी औलाद के सामने अपने प्यो के पैर दबाया करो, अपनी औलाद के सामने अपने प्यो की पछानी का बोसा लिया करो, अपनी औलाद के सामने अपने बाप दियां जरूरियात पूछया करो। कल जदों तुसी उस उम्र च पहुंचोगे ना, तुहाडा पुत्र भी तुहाडे सामने उंजी ताबेदारी करेगा जिवें तुसी करदे रहे। ये अज दी सीरत नबी कॉन्फ्रेंस में फिर मशकूर हाँ, ममनून हाँ मोहतरम जनाब कारी यासीन साहब बलोच साहब दा, और जितने तुसी तशरीफ लै करके आए हो अल्हम्दुलिल्लाह। साड़ी ते अपनी कॉन्फ्रेंस से मैं पैगाम दिता है जिन अहबाब ने, मोहतरम हाजी आजम साहब, भाई खालिद मुगल साहब, भाई यूसुफ साहब, यूनस साहब, अब्बास साहब, इस्माइल साहब, जितने इन्हां दे रफाका ने, भाई सईद साहब, जिन्ना कारी असलम रबानी साहब, मौलाना साकब रबानी साहब, जिन्हें दिन रात मेहनत काविशां कीतियां, और तुसी सारे असल ते बज़म तुसी सजाई है ना माशाअल्लाह। कारी साहब जदों अगे आए ने ना स्टेज ते, उत्थे जाके कह रहे सन माशाअल्लाह जंगल च मंगल लगे है, शाम दे नाल ही इतनी दुनिया माशाअल्लाह। कारी साहब ओदे नालों माशाअल्लाह लोग वधे ने, एक बंदा नहीं उठ के गया हुण तक। ए देखो 11:30 हो गए ने, हुण इंशाअल्लाह कारी साहब अल्लाह दी तौफीक नाल 1.5 घंटा 2 घंटे कुरान दी झड़ी लानगे। अल्लाह कारी साहब दे इल्म अमल अंदर बरकत फरमाए, जो कुछ बयान कीता है अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह जज़ाकल्लाह। इस